اٹھ لے، پڑھ لے حرام دیے مارے، پڑھ لے۔ 10ویں دے پیپر تیرے نیں، لڑھک جائیں گا۔ تہاڈے تے خاندان چ اگے کوئی نہیں میٹرک چ لنگھیا۔ لڑھک جا، کھوتے چار فیر۔ ہائے، میں کی کراں ہونیاں تقصیراں نوں، میں دے دے ٹیوشناں کھپ گئی آں۔ میں ٹیوشناں دے دے کھپ گئی سکولاں دے لوکاں نوں رشوتاں۔ کدی میں ساگ دین جان ڈئی آں استانی نوں، کدی میں گڑ دین جان ڈئی آں، کدی پاوے پکا کے۔ میں کہیا ایہنوں نلائق نوں پاس کرے۔ آہ نلائق نوں اٹھویں تک تے پاس کردی رہی، ہن اگلے تیرے کچھ لائے گی۔ پھریا آوارہ، کھوتے چار، تینوں بکرے لے دینی آں۔ آؤندا پیو تے میں آہنی آں لے دے ایہناں نوں کھوتے تے بکرے چارن۔ جیہڑے مامے تیرے اوہ بورڈ والے نیں، اوہناں تینوں پاس کرنا اے، اوہناں استانیاں نوں نہیں۔ اوہناں نوں کتھوں میں لڈو پیڑے گھلاں ہن؟ پڑھ لے اٹھ کے، پڑھ لے سگاتے۔ میں کی کراں، میں پڑھنے پئی آں۔ انج لگدا ایہناں نے دے پیپر میرے پیپر نیں، کتھوں گندی نسل ویہندی سی۔ ہائے، میں کی کراں، مینوں ایہہ گندی اولاد لے لتھی۔ پوری عمر پیو نے نہیں سنی، تے اوسے پیو دی اولاد جے نا، جو ویہندے نیں اوہی کردے جے۔ میرا کی جانا، میں تہاڈی کمائیاں کھانیاں نیں؟ میری قبر تے رکھ کے تسی ڈگریاں پھوکیو۔ میرا کی آہنی آں میں نہیں۔ میں آہنا واں پیا، اذان نوں 50 روپئیے دے کے تے پنڈ والی وڈی مسجد دے وچ اعلان کروا دیو۔ دس دیو پنڈ والیاں نوں کہ چیمہ صاحب آ رہے نیں پاکستان۔ ہاں جی، اپنے بوہے گلیاں یا خود صاف کر لو یا کسے بندے کولوں صاف کروا لو، نہیں تے آؤندے ای غرامے ہون گے، غرامے، جرمانے ہون گے۔ کسے نوں 100 ہوئے گا، کسے نوں 200 ہوئے گا، کسے نوں وچ وچ 50 وی ہو سکدا اے۔ ایہہ میری گل یاد رکھیو، ٹھیک اے جی؟ ہاں جی، بعد چ کوئی بندہ نہ کہے کہ سانوں پتہ نہیں لگیا کہ چیمہ صاحب آ رہے نیں، سانوں کسے نے خبر نہیں کیتی۔ اس کر کے پنڈ دے وچ اعلان کروا دیو، ہر گھر والے نوں پتہ لگنا چاہیدا۔ ہاں جی۔ ہاں، دس دیو، دس دیو، اعلان کرواؤ، پتہ لگے۔ مالوکیاں توں لے کے تے صادق آباد تک مانجھے مروا دیو روڈاں تے، کوئی کچرا کچرا نظر نہیں آؤنا چاہیدا۔ ہاں جی، ایتکی کوئی معافی موفی نہیں کسے بندے نوں۔ ہاں جی، گندگی والا ماحول مینوں بالکل اچھا نہیں لگدا۔ ڈاکٹر صاحب، ہونا کی سی؟ رات ستی آں تے ایتھے کلیجے نوں پیڑ پئی اے تے کلیجہ جیویں منہ نوں ہون ڈیا۔ ایہہ رائے ونڈ دے وچ نا 30 روپے توں اوتھے لڑائی ہوئی اے تے دو بھراواں نوں بڑا بے دردی نال ماریا نیں، اک قتل ہو گیا اے تے دوآ وی کومے چ ہسپتال۔ تے میرا ایہہ سوال اے کہ ویڈیو ساریاں ویکھی ہونی اے کہ اک بھرا نوں اوہناں اتنا ماریا، اوہ بے ہوش ہو گیا، دوئے نوں زخمی اے، مطلب کہ اوہ تاں اوہناں نے ماریا اتنا کہ پوری ٹیم آ گئی۔ اس فون کیتا بھئی بڑی زیادتی ہو گئی جی، 30 روپیاں دا رولا اے۔ تے اوہ جھولی چ بھرا لے کے بیٹھا اے، اوہ تاں تڑفدا پیا، اوہدا بھرا جیہڑا جھولی چ اے، جیہڑا اتے لے کے بیٹھا اے، اوہدا وی ایہہ خون وگدا پیا اے، لیکن اوہ بھرا نوں کوئی پانی یا کوئی کوشش کریندا پیا اے بھئی ایہہ بچ جاوے۔ 50 بندے، 100 بندے دے وچوں چیر کے جیہڑا پچھوں بیٹ لے کے آؤندا اے، جیہڑا بیٹ آ کے اوہدے سر دے وچ ایتھے مریندا اے، جیہڑا ویڈیو بنیندا پیا، جیہڑے پورے بندے اتے کھڑے نیں، اوہناں نوں ویکھدے پئے بھئی ایہہ بندہ آؤندا پیا، گالی کڈھیندا ہوندا، ایسے دے بیٹ مارنا اے۔ اوہ اک تاں اگے مر گیا، دوآ جیہڑا اے اوہدا وی آہدے دماغ پھٹ گیا جدوں سرے بیٹ لگا ایڈے زور دا۔ تے مڑ اوہ جدوں بیٹ لگدا اے، اوہ اگے ڈھاندا، تسی غور نال ویکھو۔